الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. بعد از حمد و صلوٰۃ، خطبہ دے اندر قرآن مجید، فرقان حمید، برہان رشید دے جیہڑے کلمات مبارکہ تلاوت کیتے نیں، انہاں دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا، إن الذين قالوا ربنا الله ثم استقاموا۔ سبحان اللہ۔ بے شک اوہ لوگ جنہاں کہیا ساڈا رب اللہ ہے، فیر اس تے ڈٹ گئے، انہاں تے رحمت دے فرشتے اتردے نیں۔ سبحان اللہ۔ سلسلہ جاری ہے، بندہ مسلمان نے کیہڑے کم کرنے نیں، انہاں کماں دے کرن دی وجہ تیں اللہ کریم بطور انعام اپنے فضل، کرم، رحمت دے نال اس بندے دے اوپر اپنے رحمت دے فرشتے اتارے گا، جیہڑے اس بندے دی حفاظت وی کرن گے، اس دی مدد اور نصرت وی کرن گے۔ اج جیہڑا کم ذکر کرنا ہے، اوہ وے نماز جمعہ واسطے بندے نوں کس وقت حاضر ہونا چاہیدا ہے تے بندہ رحمت والے فرشتیاں دی رحمت وچوں حصہ لے لیندا وے۔ کیونکہ جیہڑے بندے خوش نصیب نماز جمعہ واسطے مسجد دے اندر پہلے وقت وچ آؤندے نیں، اللہ تبارک و تعالیٰ انہاں بندیاں دی اجلال، اکرام، عزت واسطے اپنے رحمت والے فرشتے اتار دیندا وے، تاکہ اوہ فرشتے انہاں خوش نصیب بندیاں دے نامہ اعمال دے اندر نیکیاں لکھدے رہن۔ اور جمعۃ المبارک والے دن نوں یوم عید کہیا گیا حدیث پاک دے اندر کہ عید دا دن ہے۔ گویا کہ بروز جمعہ مسجد دے اندر پہلے آون والا شخص نزول ملائکہ دی صورت وچ عیدی دا اعزاز پاندا ہے۔ جمعہ دے وقت حاضر ہون دا حکم قرآن کریم دے اندر وی موجود ہے۔ اللہ کریم نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا ہے، يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة۔ سبحان اللہ۔ اے ایمان والیو، جس وقت جمعے والے دن نماز جمعہ واسطے اذان دے دتی جائے، فاسعوا إلى ذكر الله۔ سبحان اللہ۔ اللہ دی یاد دی طرف دوڑ پوو۔ سبحان اللہ۔ وذروا البيع۔ سبحان اللہ۔ اور خرید و فروخت چھڈ دیو۔ ذلكم خير لكم إن كنتم تعلمون۔ سبحان اللہ۔ رب فرماندا ہے، اگر تہانوں علم ہووے تے ایہہ تہاڈے واسطے بہتر اور افضل ہے۔ سبحان اللہ۔ جس چیز نوں رب بہتر اور افضل کہہ رہیا ہے، اسی اس توں غافل ہوندے جا رہے ہاں۔ رب فرماندا ہے، جس وقت نماز جمعہ واسطے اذان دے دتی جائے، اے ایمان والیو، تہاڈا کم ہے نماز جمعہ واسطے، اللہ دی یاد واسطے، اللہ دے ذکر واسطے دوڑ پینا، چل پینا اور خرید و فروخت نوں چھڈ دینا۔ جس وقت تسی مسجد دی طرف آنا شروع کر دو گے، ایہہ تہاڈے واسطے بہتر اور افضل ہے۔ اور اگے اللہ کریم نے مومناں نوں اگلا حکم ایہہ ارشاد فرمایا وے، فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ۔ سبحان اللہ۔ جس وقت نماز جمعہ پڑھ لوو، مکمل ہو جاوے۔ سبحان اللہ۔ مکمل ہون دا مطلب ہے کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے سنت طریقہ دے مطابق اس نوں مکمل کرو۔ یعنی صرف دو فرض پڑھ کے بندہ چلا جائے، اس نے کما حقہ، نماز جمعہ دا حق ادا نہیں کیتا۔ اس واسطے ضروری ہے جیہڑیاں بعد آلیاں سنتاں، نفل اور دیگر ذکر اذکار نیں، بندہ جمعہ والے دن اوہ پورے کرے۔ جس وقت نماز جمعہ پوری کر لوو، رب فرماندا ہے، فانتشروا فی الارض، زمین وچ پھیل جاؤ۔ وابتغوا من فضل اللہ، اللہ دا فضل تلاش کرو۔ مفسرین نے کہیا اللہ دے فضل توں مراد ہے اللہ دا رزق تلاش کرو۔ سبحان اللہ۔ واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون۔ سبحان اللہ۔ اور ایہہ نہیں کہ غافل ہو کے رزق تلاش کرنا ہے، اللہ دا کثرت دے نال ذکر کرو تے فائدہ کی ہوئے گا؟ تسی کامیاب ہو جاؤ گے۔ سبحان اللہ۔ انہاں دوواں آیتاں وچ غور کر اے انسان، کہ جس وقت نماز جمعہ واسطے اذان ہو رہی ہے، فوراً مسجد دی طرف چل پینا، خرید و فروخت چھڈ دینا، ایہہ تیرے واسطے بہتر اور افضل ہے۔ اور جس وقت نماز جمعہ ختم ہو جائے تے عیسائیاں دی طرح، رہبانیت دی طرح عبادت توں بعد رزق تلاش کرنا بند نہیں کر دینا، بلکہ رب فرماندا ہے، زمین وچ پھیل جاؤ تے میرا فضل تلاش کرو۔ سبحان اللہ۔ اور کثرت دے نال مینوں یاد کرو تے تہانوں کامیاب کر دے گا۔ سبحان اللہ۔ یعنی نماز جمعہ توں بعد بندہ جیہڑا فیر رزق تلاش کرے گا، اس وچ رب نے برکت رکھی ہوندی ہے۔ سبحان اللہ۔ تے بندہ کامیاب ہو جائے گا۔ اور حدیث پاک دے اندر حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نیں، تاجدار کائنات حضور جان جاناں خاتم النبیین سیاہ لامکاں جناب احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، اذا کان یوم الجمعۃ، جس وقت جمعہ دا دن آندا ہے، وقفت الملائکۃ علی باب المسجد، سبحان اللہ۔ مسجد دے دروازے تے رحمت دے فرشتے کھلو جاندے نیں۔ سبحان اللہ۔ کردے کی نیں؟ یکتبون الاول فالاول۔ سبحان اللہ۔ جیہڑا سب نالوں پہلے آندا، پہلے اوہدا نام لکھدے نیں۔ سبحان اللہ۔ فیر جیہڑا اس توں بعد آندا، اس دا نام لکھدے نیں۔ اور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، ومثل المہاجر کمثل الذی یہدی بدنۃ۔ سبحان اللہ۔ جیہڑا بندہ سب نالوں پہلے آوے، اس دی مثال اس شخص دی طرح ہے جنہیں اک اونٹ صدقہ کیتا ہے۔ سبحان اللہ۔ ثم کالذی بقرۃ، فیر جیہڑا اس توں بعد آوے، اس دی مثال اس شخص دی طرح جیہڑا گائے صدقہ کردا ہے۔ سبحان اللہ۔ ثم کبشا۔ سبحان اللہ۔ جیہڑا اس دی بعد آوے، انہیں اک مینڈھا ذبح کیتا ہے، دنبہ ذبح کیتا ہے۔ ثم دجاجۃ۔ سبحان اللہ۔ جیہڑا اس توں بعد آوے، اس نے اک مرغی صدقہ کرن دے برابر ثواب حاصل کیتا ہے۔ ثم بیضۃ، فیر جیہڑے اس دی بعد آندے رہن، انہیں اک انڈا صدقہ کرن دے برابر ثواب حاصل کیتا ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، فاذا خرج الامام، جس وقت امام یعنی خطیب خطبہ دین واسطے نکل آوندا ہے، طووا صحفہم، اوہ اپنے صحیفے جنہاں چ لوکاں دے نام لکھدے نیں، نیکیاں رقم کردے نیں، انہاں نوں بند کر دیندے نیں، لپیٹ دیندے نیں۔ ویستمعون الذکر، اوہ وی فیر اس مجلس دے اندر حاضر ہو کے جس وقت خطیب خطبہ دینا شروع کردا وے، حاضر ہو کے ذکر نوں سندے نیں۔ دسن دا مقصد کی ہے؟ جنہاں فرشتیاں دی پہلی رحمت دا حصہ لینا، اوہ پہلے مسجد دے اندر پہنچے۔ جتنا کوئی دیر نال پہنچے گا، اتنا کم ثواب ہوئے گا۔ کہ پہلے جیہڑا پہنچیا، انہیں اونٹ دے برابر ثواب حاصل کیتا ہے، فیر جیہڑا پہنچیا، انہیں گائے صدقہ کرن دے برابر ثواب حاصل کیتا ہے، فیر جیہڑا پہنچیا، اس نے مینڈھا، دنبہ، فیر جیہڑا پہنچیا، انہیں مرغی، فیر جیہڑا پہنچیا وے، اس نے انڈا صدقہ کرن دے برابر ثواب حاصل کیتا ہے۔ المختصر، جتنا جلدی آؤ گے، اتنا فائدہ حاصل کرو گے۔ اس دی مثال اوہی ہے، کہندے نیں، پہلے آئیے، پہلے پائیے۔ سبحان اللہ۔ جیہڑا پہلے آ گیا، انہیں چیز حاصل کر لئی ہے، جیہڑا پچھوں آیا، ہو سکدا اوہ رہ جاوے۔ جس وقت فرشتے اپنے صحیفے لپیٹ دیندے نیں، جیہڑی رحمت اوہ اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ وچوں لے کے اس مخلوق واسطے آئے ہوندے نیں، اوہ رحمت فیر اس بندے نوں نہیں ملدی۔ رحمت حاصل کرن واسطے مسجد دے اندر ٹائم نال آونا پئے گا۔ اور اللہ کریم نے قرآن کریم وچ ارشاد فرما دتا ہے کہ خرید و فروخت چھڈ دیا جے، دیگر معاملات چھڈ دیا جے، مسجد دی طرف چل پیا جے، تہاڈے واسطے بہتر اور افضل ہے، لیکن تہانوں علم ہونا چاہیدا ہے۔ سبحان اللہ۔ اگر تسی غافل ہو، نادان بن گئے ہو، یا اس شخص دی طرح بن گئے ہو جیہڑا جاہل ہے، فیر تہانوں اس چیز دی قدر و قیمت نہیں پتہ چل سکدی۔ اور اگے اللہ کریم نے فرمایا، جس وقت نماز جمعہ پڑھ لوو، زمین وچ پھیل جاؤ، اللہ دا رزق تلاش کرو، اوہدا کثرت دے نال ذکر کرو، اس نوں یاد کرو، لعلکم تفلحون، فیر تسی کامیاب ہو جاؤ گے اور اللہ دی رحمت دا حصہ تہانوں وی نصیب ہو جائے گا۔ اللہ کریم سانوں عمل دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔